بسم اللہ الرحمن الرحیم. بلندی ایک ایو جی شے ہے جے کو ہر بندہ پسند کرے بھئی او بلند تھی ونجے او دا مقام ود ونجے. لیکن بلندی کہے کو ملدی ہے، کیویں بلندی حاصل ہوندی ہے؟ معصوم فرمائندن اگر تو چاہنا ہے جو تے کو بلندی مل جائے، تیرا مقام ود ونجے، فرمایا وت عاجز ہوندا جا. جتنی عاجزی تیرے اندر آندی جاسی اتنا تیرا مقام بلند تھیندا ویسی. فرمایا غرور نہ کریں، تکبر نہ کر. معصوم فرمیندن او درخت جنہ تے پھل ہو جاندا ہے او دیاں شاخاں جھک جاندیاں. یعنی بلندی اگر چاہندا ہے، مقام حاصل کرنا چاہندا ہے، ول عاجزی والا راستہ اختیار کر. اور امام صادق علیہ السلام نے کیڑا خوبصورت جملہ فرمایا اللہ اس بندے نو زیادہ پسند کردا ہے جیڑا انسان عاجزی دے رستے نو اختیار کر.